ایمان ایک ایڈی آلہ چیز ہے جس بندے دے کول ایمان ہے اس بندے دا تذکرہ رب مٹن نہیں دیندا جس بندے دے سینے ایمان ہے رب دا نام مٹن نہیں دیندا بلکہ میں تینج کہاں گا پمیں دل دے کسے کونے تے مان لکیا بھی بیٹھا ہوئے نا اللہ او دا نام پھر بھی بلند کر دیندا ہے اللہ اکبر قرآن پاک اندر آمدا ہے سیدنا حضرت موسیٰ علیہ السلام دے قتل دے منصوبے بڑھن لگ پے کہ دی عدالت اندر فرعون دی عدالت اندر تے فرعون دی عدالت وچ ایک بندہ بیٹھا ہے او دا نام مینوں نہیں ہوندا او دا نام کیے لیکن او دے دل دے کسے کونے وچ مان وسیا ہویا ہے اللہ سونیا او جڑا بندہ جڑا بیٹھا ہے جناب موسیٰ علیہ السلام دے قتل دے منصوبے دی میٹنگ دے وچ بیٹھا ہے جڑا اتھوں نسیا ہے وہ نے آ کے حضرت موسیٰ نو دسیا ہے موسیٰ پیغمبر نس جاؤ نکل جاؤ تواڈے قتل دے منصوبے بن گئے نے اللہ سونیا فیصلہ بادیے پوچھ دے نے ایڈا خیر خواہ بندہ دا نام تے دسو نا اللہ میں نانو نام کیویں دساں فرمایا قرآن پڑھ میں روڑا مکا دیتا ہے فرمایا وقال رجل مؤمن من آل فرعون یکتم ایمانہ فرمایا انہیں ایمان اپنے دل دے کونے وچ چھپا کے رکھیا سی ساڈا انہوں ایمان دا چھپانا پمیں ایمان تے خیر پمیں دل وچ چھپی آئے میں رب نو دے دل دے کونے تے پیا ہویا ایمان ایڈا پسند لگا میں رب نے قیامت تک کو دا نام مومن رکھ چھڑیا ہے وقال رجل مؤمن فرمایا ایک مومن بندے نے آکھیا نا نہیں رب نے دسیا دا نا ہی مومن پا دیتا ہے ایمان جدی چیز ہے بندے دے کول ہوے تے بندہ عروج پکڑدا ہے بندے دے کول ہوے تے بندہ عظمتاں پکڑدا ہے ایمان ہوے دریا رستے دے دیندے نے ایمان ہوے گھوڑے دوڑ پیندے نے دریاواں دے اندر ایمان ہوے اگاں مٹھیاں پہ جاندیاں نے ایمان کول ہوے تے جیلاں دے تالے کھل جاندے نے ایمان کول ہوے تے انگارے مٹ جاندے نے ایمان کول ہوے تے جنگاں جتیاں جاندیاں نے ایمان کول ہوے تے فرعون نال ٹکر لئی جاندی ہے ایمان کول ہوے تے حمام جانو گرایا جا سکدا ہے ایمان کول ہوے تے قارون کچھ نہیں کر سکدا ایمان کول ہوے رب کعبہ دی قسم ایمان جس بندے دے سینے دی اندر ہے وہ بندہ مردا نہیں وہ دا تذکرہ نہیں مردا اونوں رب زندہ رکھدا ہے وہ دی رب عظمت بلند کردا ہے وہ دا شان رب بلند کردا ہے وہ دا مقام کائنات دا رب بلند کر دیندا ہے ایمان کی دا نام ہے ایمان بندے تے رب دے نام تعلق دا نام ہے اول حمد خدا دیتا ہی جو مالک ہر ہر دا اس دا نام پکارن والا کس میدان نہیں ہر دا